تے حضرت آمنہ فرماندیاں نے توجہ خدا دا فرماندیاں نے میں دیکھیا تے جڑیاں میرے قریب عورتاں سن انہاں نے بھی دیکھیا تے دیکھ کے کہنے نے آمنہ بچے تے اسی بھی بڑے دیکھے نے لیکن ایسا صاحب جمال نہیں تکیا۔ سبحان اللہ۔ چاچے نوں پتہ چلا ابو لہب دی لونڈی سی سویبہ دوڑ کے گئی ابو لہب کو جا کے کہنا کہ رب نے تینوں بھتیجا عطا کیتا۔ ابو لہب نے کہا میں تینوں آزاد کر دیتا خوشی دے دے تے جا کے دیکھیا دیکھ کے کہنے بچے کیسی بھی بڑے بیٹھے نہیں لیکن انج دا نہیں دے تکیا۔ سبحان اللہ۔ جناب عبد المطلب آ کے کہنا کہ میں بھی بڑے ملکاں دے سفر سفر تے کیتے نے ویکھے تے میں بھی بڑے نے لیکن آمنہ جنہیں دا رب نے بیٹا تینوں عطا کیتا ہے اج تک میں نہیں انج دا تکیا۔ تے میرا تصور ہے آگے فرشتے بھی میرے محبوب علیہ الصلوۃ والسلام کی زیارت کرنے واسطے جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام بھی آگے تے کہندے نے تسی تے صرف مکے دے بچیاں نوں دیکھیا ہوئے گا یا گردو نواز دے بچیاں نوں دیکھیا ہوئے گا میں جبریل کو پوچھو نا جن نے آدم دیاں بھی نوکریاں کیتیاں نے میں جبریل کو پوچھو نا جن نے نبوت دا جناب اے جڑا بادشاہ حسن دا میں یوسف نوں بھی تکیا ہے جڑا حسن دا عالم اے سی عورتاں نے اپنے ہاتھ کٹ لے پتہ نہیں چلیا اسی جناب اے پھل کٹ رہیاں یا ہاتھ کٹ رہیاں۔ ایسا حسن اللہ نے حضرت یوسف کو عطا کیتا۔ اللہ کا قرآن کہتا ہے وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَٰذَا بَشَرٌ إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ عورتاں کہنے لگیاں کہ یوسف کا حسن دیکھ کے کہنے لگیاں اے سانوں انسان نہیں لگتا ہے تے کوئی نوری لگتا ہے سانوں مَا هَٰذَا بَشَرٌ إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ تے اے تے حضرت